والسلام عليك يا سيدي يا رسول اللہ. مل کے پڑھیے. وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. نہیں جاندا زمانہ نہیں جاندا زمانہ عظمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی. پوچھو رسول پاک تو قیمت صدیق دی. پوچھو رسول پاک تو قیمت صدیق دی. پوچھو رسول پاک تو قیمت صدیق دی. اور جناب جوید اقبال صاحب بڑا ہی معنی افروز شعر کہتا ہے سب کچھ نثار کیتا چھڈی سوئی بھی نہیں. ہاں سب کچھ نثار کیتا چھڈی سوئی بھی نہیں. کدوں اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی. اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی. قدسی بھی رشک دوستا کر دیتے ہون گے. قدسی بھی
کرتے تے ہون گے قدسی بھی رشک دوستا کرتے تے ہون گے وچ غار دے او ویکھ کے سنگت صدیق دی وچ غار دے ویکھ کے قربت صدیق دی قدسی بھی رشک دوستا کر دے قدسی بھی رشک دوستا کر دے تے ہون گے وچ غار دے او ویکھ کے سنگت صدیق دی نہیں جاندا زمانہ